نماز پڑھنا ہوندا تے زنا دے گندے پوز ریکارڈ کر کے آندا ہے تے پھر کہندا ہے ایاک نعبد و ایاک نستعین جیبی اندر بدکاری دیاں فلماں تے کہندا ایاک نعبد و ایاک نستعین رب کہندا ہے زبان بند کر اے ظالما میں ایسے بندیاں تے رحم نہیں کردا رحم انہاں تے ہوندا جنہاں دا دل بھی میرا ہے تے زبان بھی میری ہے میں رب رحم اونا تے کرنا وا جنہ دی زبان بھی میری ہوندی ہے تے دل بھی دل دے وچ گندیاں دا پیار رکھے تے مینوں کہے ایاک نعبد و ایاک نستعین دل دے اندر قبرانو سجدے کریں تے کہے ایاک نعبد و ایاک نستعین اللہ فرماندے نے ایسے ہی دوگلی پولیسی مینوں پسند نہیں ظہر الفساد فی البر والبحر فرمایا تو دنیا دے اندر اپنی اولاد نو موبائل دیتا ہے تے آج تیرے سامنے ہی تینوں زبان دے نال بدتمیزی نال بلاندے نے لیکن جوانوں میرے پیغمبر نے فرمایا اگر فساد ختم کرنا جے تے میری گل منو فرمایا دنیا دے لوگوں اگر دنیا دے اندر ماں باپ دیاں گستاخیاں دا فساد ختم کرنا جے تے میں محمد دی گل منو صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول جی کی گل منیے فرمایا البرکات ما کابرکم فرمایا تو اڈے بزرگاں دے نال برکتاں نے گھر دیاں بھی تے کاروبار دیاں بھی اپنے بزرگاں دا ادب کر اپنے مامیاں دا ادب کر اپنے چاچیاں دا ادب کر تو یہ کہندہ چاچے میرے شریکے نے کہندہ میرے چاچے شریکے نے تو کہندہ جناب میں اپنے ماں اپنے یقین جانوں کہتے ایسے بندے نے سکی ماں نو 20 سال ہو گیا بلایا ہی کوئی نہیں سکے باپ نو کدی نہیں بلایا میں تو ایسے ایسے کیس وقا سکنا اللہ میں نو پورے ملک جو لے کے جا رہا ہے آج میں موضوع یہ رکھے ہے فتنے آڑا تاں ہی رکھے ہے کہ اللہ سانو سارے انو رب والا وہ تے صحیح میرے سونے ہو رب کہندہ میں کسے بندے نو خالی نہیں موڑدا رب کہندہ میرے بندے نو کنڈا بھی چوب جائے تے میں او دا بھی اجر دینا تے ایک کتھے پھڑ کے بندے نے اپنے آپ نو پہنچا دیتا ہے اللہ دے نبی فرماندے نے اپنے بڑیاں دا ادب کرو فتنہ ختم ہوئے گا اپنے بڑیاں دا ادب چھڑ دیتا گھر دے اندر بے رونقیاں تے بے برکتیاں گئیاں